رسول اللہ یا حق چاہتا یا غوث اعظم زندہ باد زندہ باد شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست جزید حقہ کے بنائے لا الہ است حسین باجاہ رسالت مآب میں ہدیہ کلام کے لیے الحاج حاجی محمد سرفراز مستانہ صاحب ماشاءاللہ ہمارے اہل اس علاقہ کی ماشاءاللہ پہچان ہے بلکہ شہر فیصل آباد کی پہچان ہے محترم الحاج حاجی سرفراز مستانہ صاحب تمام حضرات محبت سے درود پاک پڑھیے صلی اللہ علیہ مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا پڑھیے دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا رب نے قرآن دے قسمہ چاہیاں نے ایسا ہے کردار علی دے بچیاں دا ایسا ہے کردار علی دے بچیاں دا پڑھیے بن جاتا بیدار علی دے بچیاں دا منگ لے راہب او جنے لگا ہے دربار علی دے بچیاں دا لگا ہے دربار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا ویکھی سارے اے خلقت تیرے ہو جاسے او دیکھی سارے اے خلقت جاسے اور ویکھی سارے خلقت تیرے ہو جاسے بنتے سے ایک بار علی دے بچیاں دا بنتے سے ایک بار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا
چل جاوے گے فاروق پھر گج کے نعرہ مار علی دے بچیاں دا گج کے نعرہ مار علی دے بچیاں دا پڑھیے دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا